سنیا ہاں پورے چیلنج نال کہنا تیرے امام احمد رضا بریلوی رضی اللہ تعالیٰ عنہ فتاوی رضویہ شریف لکھے اور میری کتاب کے آخر کے اندر یہ حوالہ موجود ہے. آپ نے فرمایا اگر کربلا کا قصہ صحیح ہوتا ہوا صحیح لیکن انہاں وچ ثابت ہوتا ہوئے اہل بیت کا مقہور ہونا مجمور ہونا رسوا ہاں جی ذلیل ہونا تو فرمایا حرام ہے کوئی جائز نہیں. اس روایت کو بیان کر دیا کیوں فرمایا اللہ اپنے پاکاں کی ذلت بیان کرنا تھوڑی پسند کرتا ہے. ایڈا ظلم ہے. فتاوی رضویہ شریف تے تھلے قاری صاحب دی مسجد وچ ہونا ہے ایتھے مدرسے وچ ہونا ہے اودے وچ میں ثابت کر کے دکھا سکتا. آپ دے لفظ نے بھاویں صحیح روایتاں وی ہون پر جنہاں وچ انہاں دی تانوں لوکاں نوں مجبوری جڑی ہے اودا اندر دل دے اندر خیال پیدا ہوئے انہاں دی ذلت دا خیال پیدا ہوئے انہاں دے مقہور ہون دا انہاں دے رسوا ہون دا ایجا خیال پیدا ہوئے انہاں دے بے صبرے ہون دا انہاں نوں اپنی عزت دی فراموشی کرن دا ان دے خیال تواڈے سن کے آون تے فرمایا حرام ہے بھاویں روایت صحیح ہوئے تے لکھ لعنت انہاں دے جڑے جھوٹیاں گھڑ کے بیان کرن. صحیح جدو جائز نہیں جنہاں میں اہل بیت کی بے عزتی ہوئے تو جھوٹ بیان کرنا کتوں جائز ہونا ہے. سمجھ نہیں لگی نہیں. تانوں کو پوچھے حوالہ کیڑا کی دو گے حوالہ وہ اعلی حضرت بریلوی تے جان دیو جنہاں دا پڑھ دیو مصطفیٰ جان رحمت پھیلا پڑھ دیو انہاں دی سرکار دی گل کر رہے ہیں جنہاں دی وجہ نال آپ نے بریلوی کہندے جی کوئی مولوی بیان کر رہا ہوئے تے انہوں نے کڑمی دیا پترا آپ نے بریلوی کہنا ہے اپنے امام دا کوئی فتویٰ دے پڑھ لا تساں دے لکائی رکھیا چشتی بیان کر دیتا بیان وہ کیوں نہیں کرتے انہوں نے امیداں ہوندیاں تواڈیاں جیباں نال اسی کیوں بیان کرنے ہیں تواڈے جیب بڑھ ویکھنا ہی نہیں. ہاں جی یہو جہاں گلاں سنن بھاویں سانوں پلیوں لانا پوے اساں سنا دیاں گے. سمجھ نہیں لگی نہیں. اللہ اکبر سیانے سچ فرمایا بے وقوف دوست نالوں سیانا دشمن چنگا ہوندا ہے. یہو جا چول ان اہل بیت دی او بے عزتی کیتی ہے سوچ نہیں سکتے. او مسلمانوں دستے صحیح ہے تاریخ دیاں کتاباں پڑھیاں پئیاں انہاں گلاں نال فلانا شہید ہویا فلانا شہید ہویا فلانا شہید ہویا بلکہ او توجہ ہون نہیں ہون اے ہونا بلیکی ہے نہیں انہاں دے کئی بندے مرے نے کہ نہیں پھر انہاں تو نا ریکارڈنگ کر چڑھائیے بندہ کہہ رہا ہے ابا کہہ رہا ہے اماں کہہ رہی ہے میرا پتر شہید ہویا مینوں کوئی دکھ نہیں وہ نا مرادو اج دا مرے تے کون دکھ نہیں تے حسین پاک شہید ہوئے تے آکھن بی بی زینب باہر آ گئی فلانی باہر آ گئی پجے پھردے نے اتے ڈگے پے نے نہ والاں دی فکر ہے نہ لیڑے دی فکر ہے نہ کسے شے دی کنجرو کچھ تے خیال کرو اج دے دور دے نال جوگا بھی نہیں جے رہن دتا انہاں نوں قسم خدا دی موضوع بہت لمبا اگر میں کیونکہ کئی بار ہم بیان بھی کر چکے ہیں بخاری شریف جو بیان کیتا ہے کوئی چھوٹی گل بھی نہیں کہ ایک مائی انہاں دا پتر شہید ہوندا ہے حضور دے دور مائی عرض کر دی ہے کملی والیا میرا پتر شہید ہویا ہے دسو میرا پتر جنت گیا یا جہنم گیا
جے جہنم گیا تے وین پاواں گی، جے جنت گیا تے خوشی مناواں گی۔ دسو اے حضور دی اہل بیت بی بی دی گل نہیں، باہر دی بی بی دی گل نہیں۔ باہر دی بی بی سمجھتی ہے حضور جے میرا پتر دوزخ گیا تے رواں گی، پھر دکھ کراں گی، تے جے جنت گیا تے میں خوشی کراں گی۔ تے سچی دسیا جی کیا رسول اکرم نے اپنے اہل بیت نو بیبیاں نو یہ دسیا نہیں سی کہ میرا حسن حسین جنتی؟ امرو بولو دے صحیح ہو ستیاں نہیں سی دسیا؟ اگر نہیں سی دسیا تو ایک کنوں دسیا ہے؟ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن حسین جنتی جوانہ میں سردار نے ایک کملی والے نے کنوں دسیا، جہلی دے گھر میں دسیا تو کنوں دسیا ہے؟ معلوم ہویا کرنا بیبیاں بے صبریاں ہو کے باہر لگیاں پھردیاں نے، روندیاں پھردیاں نے اپنے شہیداں نو۔ ایک کسی کتے نے پتر جھوٹ گھڑیا ہے، کسی حرامی نے جھوٹ گھڑیا، جنہ امام حسین شہید کر کے غم منانے شروع کیتے نے۔ سنی دی نشانی نہیں، اے سنی دا عمل نہیں، اے سنی دی پہچان نہیں۔ سنی دی پہچان ہے وہ سمجھدا ہے حسن حسین جنتی جوانہ دے سردار نے، اے رو نہیں سکدا، اے جے رون پہ آوے آپ جب انہاں دی گل آوے تے خوش ہوندا ہے۔ آگے یہ سمجھ کے کوئی نہیں۔ اللہ اکبر۔ ہن سمجھیا جی میں دو ایتھے گلاں کراں گا، وقت زیادہ نہیں لیندے، سویرے سبق پڑھانا۔ ایک گل میں کراں گا، اے اللہ معاف کرے سارے بیان کرتے ہیں عام اہل بیت دی بےزتی جدے چ ایڈی گندی ہے کہ سوچ نہیں سکتے۔ حسین پاک دے گھر دی بےزتی، لیکن ایک تو میں نکتہ سمجھا دینا، یہ بےزتاں گل سمجھے جی، بےزتی تے عزت دیاں گلاں بریک تو بریک انہوں سمجھ آؤندیاں ہیں جیڑا خود عزت تے غیرت والا ہوگی۔ جیڑا دلہ ہے نا، دلے نو کچھ سمجھ نہیں ہوگی، ماں دی سری سمجھ آؤندی ہے جدو اپنا جو گھر اجاڑی کرائے تے کسی ہور عزت دار بھی سمجھ کی ہوگی۔ اللہ دے فضل نال میرے حضرت صاحب قبلہ دی نظر کرم نال سانو اے فیض ملیا، اینی غیرت آئی ہے کہ ساڈے رقبے نے، اساں رقبے چھڈ کے بیٹھے ہیں لیکن اپنیاں بیبیاں دے شناختی کارڈ نہیں بنوائے۔ رقبے لکھاں روپے دے بننے نے چھڈ دیتے نے۔ اگلے دن تازہ واقعہ ہویا ہے، ساڈا ایک رشتہ دار اس کنجر جا کے جھوٹا کیس چا کیتا، ساڈے میرے ماسی دے پتراں اولاد دے خلاف انہاں دا رقبہ سی، پتہ نہیں کنے کلے رقبہ سی، وہ رقبہ انہیں جا کے درخواست دے دیتی کہ جی وہ جڑا مرنا والا ہے وہ سانو بیچ گیا ہے تے انہاں نو گلو سانو قبضہ دین اگے زبان پورا بینامہ پورا کرن۔ سان جب پتہ لگا نا انہیں آخیا بھی بیبیاں نو بھیجنا پینا۔ میرے حضرت صاحب چھوٹے تو میں صاف چاہ گیا، میں کہ رقبہ جان دیو، اساں ایڈے دلے نہیں کچہریاں دیا رولی ہے۔ ساڈے سنگی نے بھٹے حجرے شاہ مقیم دے انہاں دے بھی رقبے نے۔ انہاں میرے کو آن کے مسئلہ پوچھا، انہاں کہ استاد دل نہیں کردا بیبیاں نو دفتراں چ لے جان دے، رقبے دا انتقال نہیں ہوتا، کی کریے دل نہیں کرتا۔ میں کہا مینوں بغیرت سمجھی، میرا دل کرنا ہے بھئی تو شاگرد ہے، شاگرد دا دل نہیں کرتا تو استاد دا کیسا کرنا ہے؟ ہن سمجھ لگی جی، اے سطح دا بندہ ہوئے تے ساڈا مقابلہ کرے۔
ہوں اندازہ لگا کہ سڈے سینے اس پاک اہل بیت دی عزت کا کنا درد ہونا ہے کہ انہوں کے درد کتیاں دی اسی اینی عزت کرنے پہ بولتے صحیح عمرے ادھر بیٹھے ہوں عام گل کرتے ہیں جی سہ بتھیرے کر دیں اور عجیب گل یہ کہ جنہ سجدہ دے خون ٹھنڈے ہو گئے نہ سکولہ میں جا کے وہ اپنے وڈیاں دی بےزتی سن سن کے خوش ہوں گے میرے لفظاں تے غور ہوئے جنہ سجدہ دی غیرت ٹھنڈی ہو گئی ہے وہ یہ ہوئی کچھ اپنے وڈیریاں دے خلاف سن کے بےزتی دیاں گلاں ذلت دیاں گلاں جدے تو اعلی حضرت بریلوی پٹک دین او سن کے اعلی حضرت بریلوی فرماندے ہیں بھاویں صحیح بھی ہون روایتاں تاں بھی جائز نہیں اب بولو اے وہ بولو مرے ستیا نعرہ تکبیر نعرہ اگر اعلی حضرت بریلوی کو سارے ہندوستان عرب عجم نے امام مانا تو کوئی شے ویکھ کے منیا ہے وہ یہی شے وے جڑا اہل بیت کی ایڈی عزت کا خیال کرتا ہے آتا ہے بھاویں روایتاں صحیح ہون لیکن جنہاں وچ اہل بیت کی ذلت دی گل ہے خبردار ہو پھر نہیں کر سکتے اگر بالفرض صحیح اگر بالفرض صحیح ہون ان دی روایت صحیح تے ہو نہیں سکتی اگر بالفرض کی بات ہے جس بندے نے اینا اہل بیت دی عزت کا خیال رکھیا ہے اور مالک نے انہاں نو سنیاں دے سر دا تاج نہیں بنا چھوڑا ذرا بولتے صحیح نا وہ دا حق بندا مالک انہوں ایویں صلہ وہ اہل سنت جیسے مذہب سچے سر دا تاج دا امام بندا کیوں جنہیں حسین دی عزت دا ایڈا خیال کیتا ہے مالک دی عزت دا خیال کیوں نہ کرے ہوئے میرے گل نہیں سمجھ آ رہی لا الہ الا اللہ مولی رسول اللہ پڑھنے والا میری تقریر نہیں سمجھے گا بغیرت اور دلے گھر دا بندہ میری تقریر نہیں سنے گا جڑا ضمیر بچائی پھرتا ہے انشاءاللہ تھو ٹھک جان گے سبحان اللہ تھو ٹھک جان گے کیا بات ہے سبحان اللہ توجہ سونے بڑو کیڑی روایت بیان کر دیں آکھے جی جدو قافلہ یہ عام جڑی چل دی پئی آکھے قافلہ جدو قید ہو کے یزید دی کچہری اچ گیا ہے تے بیبیاں دے منہ کھلے سن دیکھ کتے دے پتراں دے بکواساں دے بس سور دے بچیا میرے کول وس ہوندا میرے کول وس ہوندا میں ہو جو سور نو دنیا تو ہی چلا کے پرا مارنا تینو جرت کے میں کتے دا پترا تو یہ لفظ بولیں کہ اہل بیت دے منہ کھلے نے بیبیاں دے یزید دی کچہری ہے اگلی گل سن اگر منہ کھلے نے وچ شامی بندے بیٹھے نے یزید دی کچہری دے بندے بیٹھے سن ایک آنکھ دیکھ کے وہ نوز باللہ کہندا ہے سن اے من دے دے ہوئے اے من دے دے ایک گل کر کے وہ کنجر ملا کہندے نے کہندے دیکھو یہ تے حسین دی عزت نہیں بچی لاکھ لعنت حسین دی عزت نہیں بچی وہ کتے دا پترا جے حسین دی نہیں بچی تو پھر بچنی کی دی وہ سچی دسیا جی ہائے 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 میاں شیر ربانی دے دور شیر ربانی دی بچی ہے کہ نہیں میاں کوٹھلے والے دے دور کوٹھلے والے دی بچی ہے کہ نہیں مہر علی دے دور مہر علی دی بچی ہے کہ نہیں لانتی دے پترا انہاں دی کدے صدقے بچی ہے جے حسین دے صدقے نہیں بچی تے کدے صدقے بچی کی بندہ لفظ ویکھ ایک افضل شاہ ہے کوئی پتہ نہیں یہ کتھوں بنے کتھوں بنے نے شاہ جنہاں نو اپنے وڈیریاں دی غیرت ہے اپنے گھر دی کوئی نہیں ساڈی ضد وچ سڑی مری جاندے نے وہ نامرادہ کوئی عقل دا علاج کر جڑا کتا ہے بھوک رہا ہے بے حسین دی دھی نو ویکھ کے فلانا نعوذ باللہ عاشق ہو گیا عاشق ہو کے کہندا مینوں دے دے توبہ تے اتوں کہندا ہے حسین دی بےزتی ہو گئی ہے چشتی کہندا ہے
ਉਹਦੀ ਗੱਲ ਸੁਣੋ ਕਹਿੰਦਾ ਹੁਸੈਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨਹੀਂ ਰਹੀ ਉਹ ਚਿਸ਼ਤੀ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਲੋਕਾਂ ਦੇ ਧੀਆਂ ਦੇ ਪਰਦੇ ਤੇ ਇੱਜ਼ਤ ਬਚਾਉਣ ਨੂੰ ਆਇਆ ਤੇ ਬਚਾਂਗਾ ਫਿਰ ਨਾ ਕਹਿੰਦਾ ਤੂੰ ਕੀ ਬਚਾਵੇਂਗਾ ਹੁਸੈਨ ਦੀ ਨਹੀਂ ਬਚੀ ਤੇ ਤੂੰ ਕਿਸੇ ਦੀ ਕੀ ਬਚਾਵੇਂਗਾ ਲੱਖ ਲਾਨਤ ਹੋ ਤੁਹਾਡੇ ਬੋਲਣ اور سید اٹھ کے پیسے سٹن رہے ہیں وہ پھٹے منہ تہاڈا پھٹے منہ سید نہ جمدا تے چنگا سی او حسین بھی آکھے کہ نہ جمدا سی چنگا سی ایڈی بربادی لونی سی سچی دسو مسلمانوں تسی بیٹھے ہو اگر تساں عزت والے بیٹھے ہو تے میں دسیا جی مولا حسین دے بارے لفظ بولنے انہاں دی عزت نہیں بچی یہ بدترین گستاخی ہے یا نہیں اور شرم کر ذرا بول پا مرے تیری سرخی لیندی ہے بےزتی کہ نہیں یہ آکھنا کوئی کنجر بیٹھا ہونا تے نعوذ باللہ مانگدا کہ مینوں دے بی بی نو اپنا منہ کھلیا ہوتا پھر کنجر دا بچہ اتوں کہندا کہ بی بی زینب اتوں اٹھ کے تے پھر وہ کہندیاں نے نہیں انج نہیں ہو سکدا فلان دو کتے دیا پترا امام زین العابدین جواب دین جو کہ کون نہیں سن اگر تو آنکھیں بمار حضور دیا بچیا 18 سال دا جوان ہے وہ بھی اس دور دا کیا بات سبحان اساں دے 8 سالاں دے بچے ویکھے نے اگلے دے ناساں سیک دیندے نے 18 سال دا پتر وہ بھی علی دا خون وہ چپ کر کے بیٹھا رہا ہے تو بی بی زینب پاک پیاں بول رہی ہیں پھڑکیاں نہیں دلیو سمجھتے جی آج دے خون ورگا ہے قسم و ذات دی کر کے تین میں کہنا میں گیا شناختی کارڈ بنواؤں گا میں نے انہوں نے پوچھیا گھر والی تو کی نا میں اس وقت میری مت ماری میں نام دس بیٹھا قسم خدا دی کر گیا نا میرے بعد چیسا میں کوئی کی مکالم لے 8 دن میں روندہ رہا کہ میں نا کیوں دس دیتا گھر والی دا باہر لاکھ لعنت ہے انہاں سوراں تے جڑے آکھن بی بی چہرہ کھول دی پھر دی دوسری بی بی یزید دی کچہری پھر کتی دے پتر کہندے نے بی بی زینب مولا علی حیدر قرار دی بچی شیر ورگا دل رکھن والی او کتی دے پترا عورتاں دے شیر ورگے دل اے عورتاں دی مذمت تے برائی ہوندی ہے عورت ہمیشہ ڈرو چنگی مرد ہمیشہ دلیر چنگے کتی دیا پترا تو اس دور کھڑا ہے جیسے مس ایٹم بم تو وہی فلم دیکھنی آج دے ملا یہ کوئی ویندے نے نہ انہاں نوں قرآن نہ حدیث نہ کوئی شے پتہ نہیں مس ایٹم بم دی جنس یہ مس ایٹم بم سمجھدا ہے اوے گل لانتیا بیبیاں شرم حیا والیاں ہاتھ بڑھانا بھی غیر الگوارا نہیں کردیاں بولنا دوبارہ نہیں کر دیا یہ قرآن دیا گلا نے موضوع لمبا ہو جانے میں زیادہ گاہ نہیں جانا چاہتا وہ سمجھ نہیں لگی خیال کریں عورت دلیر نہ منگی ہاں جی دلیر عورت بڑے بڑے کم کھا جاندی یہ نہ ہوئے بھی تیجا ہی بوتھا سیک کے دے باہر لگی جاوے دے تو آنکھیں بڑی شیرنی نکلی یا کیا بات ہے کیا بات ہے کیا بات کواری سوری جو کرے حیات نظر تے باجی زبان ہوئے پیر وارث شاہ فرماؤں ہے کنواری دی نظر نیوی ہونی ہے انج لگنا ہے جویں زبان ہی کوئی نہیں او کتے دیا پترا جیڑی یزید دی کچہری دے اندر تقریر پہ کر دی ہے
لانتیا شرم کر پیر وارے شاہ سید کیا سید اپنے حسین دی پاک بیبیاں دی حالت نہیں جان رہا بے شک کنجرا موت دے خوہ دے نچ لا ضرور ایتھے بہ کے روپیہ سچی دسو بادشاہ سید نہیں بولو تو صحیح انہوں پتہ نہیں سی میرے وڈیرے کیویں سن تو تے فرماندا ہے کنواری سوئی جو کرے حیا بہت نیوی نظر تے باج زبان ہوئے تے کنجر کہی جاندے نے تقریر کر دی رہی ہے بی بی زینب پھٹے منہ تیرا سبحان اللہ بسم اللہ اور سمجھ آئی کہ نہیں سیدنی مکان شریف والے سبحان اللہ گل دل نو لگی تے اٹھے نے بھی ساڈے گھرانے دی عزت دے تحفظ دی گل پہ کردا اے افضل شاہ اے مراسی والے کم نہ کر آ کم کر سبحان اللہ یہ تے مراسی بھی گوارا نہیں کرے گا جڑا تو پیا کرنا ہے بے شک چشتی دی زد دے اندر مریا جاننا ہے نہ عزت پہ بچانا ہے نہ پچھلیاں دی نہ اپنی گل سمجھو وہ بکواس کر دینے جی بیبیاں سامنے آئی ہیں اور گل سمجھو ایک کنجر نے حوالہ دکھا ایس کتاب دا جس کا نام ہے تہذیب التہذیب اس میں انہاں لوکاں دے علمی حال نو بھی کھولنا تھوڑا اور کتے دے پترو کوئی شرم کرو حضور دے جوڑے پاک دا صدقہ اسی تے جس گلی چو لنگ جائیے نا وہ لنگن نالی انہیں بندے تیار ہو جاندے نے تو اٹیاں نساں سیکن آستے وہی کافی ہوندے نے حرام دیاں ساڑھے نال پنگے لیندے ہوں تو کیا ایتھوں پردہ عبارت وَنَظَرَ إِلَىٰ وَصِيفَةٍ مِّن بَنَاتِهِمْ علم نال تعلق رکھنا والا سمجھتا ہے بناتہم ہم ضمیر جمع کیا ہے معنی بنے گا لڑکی انہاں قافلیاں بچوں قافلے والیاں دے بچوں قافلے والیاں دیاں تیاں دے بچوں وصیفۃ من بناتہم جڑا کنجر بیان پہ کردا کہندا حسین دی بیٹی او میں کہا کتے دیا پترا اگر اے مطلب ہوندا تے آونا سی وصیفۃ من بناتہم ہی واحد کی ضمیر ہے ہم جمع کی ہے اور پھر وہ کنجرا جیڑی گل کتاب میں لکھیا کہ وہ بھی نہیں سمجھ تو بڑے بیٹھے ممبر نو کہ امام نے بکواس کری جانا ہے اہل بیت نو کیا بات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ مفتی فضل احمد کی صاحب زندہ باد ادھر دیکھو سنگیو توجہ ذرا ہن میں ثابت کرنا ہے روایت جھوٹھی جیڑی وہ بیان کر دے نے اعلی حضرت نے فرمایا سچ ہو گئے تے پھر بھی اہل بیت دی بے عزتی والی گل بیان کرنا جائز نہیں میں نہ کنجراں نو چیلنج کر کے آنا عرب تے عجم کالے تے گورے کالے تے گورے میری گل کیا بات یہ سارے کٹھے ہو کے تے میری اس گل دا توڑ کر لین میری زبان وڈ لین سبحان اللہ نہیں تے کنجراں نو آکھاں گا کنجرو یا توبہ کر جاؤ یا اپنی زبان وڈ کے آپ سٹ دیو تے نہیں تے یا اللہ خدا تہاڈی بندے
मुड़े हुई कह सकते। आमीन। इधर वेखो संगियो, मैं साबित करना है झूठी रिवायत, जी पूरे चैलेंज कह रहे हैं। इधर वेख, पुलिस वाले नहीं होते तो मेरा मतलब है सारा निजाम जो झूठे आंदा है नहीं समझ, लेकिन जिस वक्त इन्हां दा ख्याल बनया हो ना झूठ सच नितारण दा, ते ये पता की करते हैं, एक बंदे गवाह नूं उधर लै जांदे, दस किन्ने बजे का वाकया सी, वो कहंदा 2 बजे का, दूसरे नूं ऐ नूं लै जांदे, सुना किन्ने बजे का वाकया सी, वो कहंदा 4 बजे का, तीसरे नूं लै जांदे उस नुक्कर ते कहंदे सुना किन्ने बजे का वाकया, कहंदा परसों का, वो फड़ लैंदे ने, आंदे कंजरों तुहाडी ते बोली नहीं रलन डई, पता चल जाता भी झूठे ने, पता चल जाता है। हुण ये गल मैं इल्मी अंदाज बयान करा, उसूल हदीस की जबान, उसूल हदीस की जबान इहनूं कहंदे ने इज़्तिराब फिल माना। ऐसी रिवायत मुस्तरफ हो जाती है, कोई कुछ कह जाता है, कोई कुछ कह जाता है, कोई कुछ कह जाता है, मुस्तरफ रिवायत मरदूद होती है, मरदूद होती है, मरदूद होती है। इधर वेख, ए किताब जिहड़ी सामने कीती है, इहदे विच लिखिआ है वसीफतिम मिन बनातिहिम, कि शामी ने तकिया उन्हां काफले वालियां दियां धीआं दे विचों एक धी नूं, इत्थे नाम कोई नहीं, वो बयान करने वाला आखदा है जिहदी अफजल पे सुनदा है, वो कहंदा हुसैन की बेटी, मैं कहा चलो मान लिया हुसैन की बेटी, ਇਹਦਾ तर्जमा तेरे मुताबिक ही कर लिया, हुसैन की बेटी। हुण मैं होर रिवायत सुनाउण लगा, वो भी इसे किस्से दी, उथे हुसैन की बेटी की बजाय लिखिया हुसैन की भैन सैयदा फातिमा मौला अली की धी। तवज्जो नहीं फरमाई, लो ये भी तुसी तमाशा देखते जाओ। आ तारीख तबरी, इस तारीख तबरी में लिखा अन फातिमा बिन्त अली कालत लम्मा उजलिसना बैन यदै यजीद इब्न मुआविया रक़लना व अमर लना बिशै व अल्तफना कालत सुम्मा इन्न रजुलन मिन अहलि शाम अहमर क़ौम इला यजीद फ़क़ाल या अमीरल मोमिनीन हब ली हाज़िही यानी वकुन्त जारियतन वदियतन। अल्लाह माफ कर दे, अल्लाह माफ कर दे, अल्लाह इन सूरत के वास्ते मैनू पढ़ना पै रहा। याद रखना मेरी गल, हर किताब की बात सही नहीं होती, किताब की हर बात सही नहीं होती, किताबों में सब कुछ लिखा होता है। आलिम उसको नहीं कहते जो किताब पढ़ना जानता हो, आलिम उसको कहते हैं जो किताब का गलत सही जानता हो। हाय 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 हाय, वो फुद्दू का फुद्दू है, आलिम आखना किसी फुद्दू के पुत्र का काम है, जिन्होंने ये पता ही नहीं लगे गलत लिखा है या सही लिखा है। वो अल्लाह ने फजलो करम नाल साडे सामने नहीं समझ में लफज बोलते हैं। हुण इत्थे लिखिआ अन फातिमा बिन्त अली व अखज़तु बिस्याब उख्ती ज़ैनब। मैं बीबी पाक फरमाते ने जिवें इत्थे लिखिआ है तो नहीं, वाकया तो नहीं, हुण लिखी गल कर झूठ साबित करने वास्ते पे करना। ओ बीबी फातिमा पाक नूर बिल्ला मौला अली दी बेटी इमाम हुसैन दी हमशीरा पाक फरमांदियां, उन्हें ये भी इत्थे विच इजाफा करा, अल्लाह पाक माफ करे, आखिर मैं शक्लों सोहनी सा ते मेरे वाल बैठे हैं कुत्ती दे पुत्रो, कुत्ती दे पुत्रो, इंज दी मैं कसम जात दी करके ना जिहदे कब्ज़ा कुदरत मेरी जान है, इंज दी कोई रिवायत किसी सुन्नी रावी कोल साबित नहीं कर सकता कोई। ये शिया दी रिवायत ने ज़हन च रखना, इन्हूं सुन्नियां दी रिवायत साबित कर दे मैं नक वढा दे। सुनिया दी बातें मेरे सामने ने शीशियां सब कुछ है, पढ़ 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 के सारा कुछ मेरे नाल किसी नूं लियाओगे मैं चुटकी मार के नसा सेक जाऊंगा, चुटकी दे विच बहुता वक्त नहीं लाउणा।
ادھر ویکھ ہن بی بی پاک فرماندی میں اپنی اٹھ کے بھین زینب دے کپڑے پھاڑ لے جدوں انہیں گل کیتی ایتھے لکھا ہے ہن گل سمجھی وہ کہہ رہا ہے حسین دی دھی سی اے کہہ رہی ہے حسین دی بھین ہے گل سمجھو بیان رل دے نے ہن تیسری کتاب سنو جڑے چبڑ دے پتر بیان کردے نے انہاں تو پتہ ہی کوئی نہیں بھی کتاباں کیڑیاں ہوندیاں نے اور سور دے بچا 12 تقریراں جے عربی نو کدی ہاتھ بھی لاونا تے سمجھ نہیں آونی الٹی پڑھنی تے الٹی سمجھنی آ ویکھ یہ طبقات ابن سعد یہ وہ کتاب ہے جس کربلا شریف دا قصہ جیڑا بیان کیتا جاتا ہے اونج یا اس دے لگ بھگ اصل بنیاد ساری کتاباں دی ہے جیڑے بیان کرنے والے انہاں نوں بھی پتہ ہے بھی مڈ کسے دا کتوں شروع ہویا ہے کیڑی کتاب ہے جی اے کتاب ہے طبقات ابن سعد ادھر کی لکھا ہے فقام رجل من اہل الشام فقال ان سبایاہم لنا حلال ایک شامی شخص اٹھا اس نے کہا یہ قیدی لوگ جو ہیں یہ ہم پر حلال ہیں ہن ایتھے آ گئی قیدیاں دی گل بات سمجھو ایک کے چ آ گئی حسین پاک دی ہمشیرہ دوسرے وہ ہو گیا حسین دی دھی وہ کنجرا جتھے روایت ہے اتنا رولا ہوے تے اتوں گل ہوے اہل بیت دی بےزتی دی تیرے ورگا سور دا بچہ بیان کر سکدا عام مسلمان نہیں بیان کر سکدا اتنا اضطراب ایک گل سمجھ آ گئی کہ نہیں یہ روایت جھوٹی ہو گئی تو کوئی پوچھے کیوں تو کی کہہ رہا ہے وہ لفظ نہیں رلتے وہ گل ہی نہیں رلتی ایک کچھ کہی جاندہ ہے ایک کہندا حسین دی دھی ہے دوجا کہی جاندہ ہے بہن تیجا کہندا قیدیاں دی گل ہے وہ نا ہی نہیں لیندا کسے دا تے جدوں اننے رولے پے گئے گل تے گئی ہن میں چلنا ذرا یہ جڑے راوی روایت کرنے والے نے تے جتھوں عام بیان ہوندی ہے گل تے کسے او کتا بیان کر رہا سی تے افضل شاہ وچ سن رہا سی تے فلانا شاہ ہیں ہن میں بیان کرنا او راوی کون ہے دساں حقے دساں جی جی سبحان اللہ سبحان اللہ کتاب کا معنی کرو سبحان اللہ تہذیب الکمال سبحان اللہ راویوں پر روایت کرنے والے بندیاں دے اوتے سب تو بڑی پہلی کتاب ساڈی ہوئی اس تو بعد والے سارے لکھن والے نے جنہ اس موضوع آ ویکھ لے اس کتاب وچ جیڑا وہ نعوذ باللہ جدا کہہ رہا ہے حسین دی دھی اس روایت دا راوی وچ خالد قصری کون قاف سین رے یہ قصری ٹھیک ہوگا جیڑا گل نو بیان کرنے والا ہے وہ کون ہے یہ کون سی خالد قصری کون سی عراق دا امیر سی حاکم سی عراق دا وہ دی تھوڑا جا تعارف کرا دینے وہ کہو جا ذہن دا بندہ سی تہذیب الکمال قال عبداللہ بن احمد بن حنبل سمعت یحییٰ بن معین قال خالد بن عبداللہ القصری كان واليا لبني أمية وكان رجل سوء وكان يقع في علي بن ابي طالب یہ خالد قصری کون بندہ سی یہ بندہ عراق کا والی سی حاکم توجہ ہے کان یقع فی علی بن ابی طالب مولا علی نو گالاں کڈدا سی کی کڈدا سی کنوں اگلی سن وقال ابو نعيم الفضل بن الزبير سمعت خالدا القصري وذكر عليا فذكر كلام لا يحل ذكره سبحان اللہ فضل بن زبیر کہندے نے
میں خالد قصری نو سنیا انہیں مولا علی نو ایسی گاڑ کڈی کہ میں زبان تے لیاؤنا بھی کہندے راوی جائز نہیں سمجھتا. توجہ ہے. اتھے ایک گل ضمناً کر کے پھر اگے چل رہے ہیں. فضل بن زبیر راوی کی کہندے نے خالد قصری انہیں مولا علی نو ایسا برا بولیا میں زبان تے لیاؤنا بھی جائز. یہ مطلب یہ نکلیا سچی محبت والے لوگ ہائے ہائے سنی کھڑا ہے. انہیں آکھیا سنن دے بعد زبان تے لیاؤنا گوارا. معلوم ہویا سچے پیار والے اپنے پیاریاں دے خلاف گل ہوئے تے زبان تے لیاؤنا بھی گوارا نہیں کردے. جیڑا کنجر روپیے کمان دی خاطر ہر سال تازی کیتی کھڑا ہے گل اے سور اہل بیت دا دشمن سجن نہیں. جے سجن ہوندا تے آکھدا اوتھے جو ہوئے او میں زبان تے لیاؤنا گوارا نہیں کردا میں پاکا دی ہر سال نویں نہیں کردا. پر ہوئے تے پھر ہے نا ادب محبت تے ہوئی نہ ہویا تے پیسے دا چکر تا کر کے ہر سال نویں تازے لفظ بےزتی دے لب لب کے بغیرت دے بچے بیان کرتے ہیں. اور کئی سور ساڈے ایسے نے وہ آندے یار ہائے انہاں دیاں سراں تے ویکھ ہے میرا تے جی کردا میں ساری رات ہی سنی رواں. میں کہا تیری تھی دی پین بھی کرے ایک تے کرے سورج پھر ساری رات سن پھر منہ تیرا کوئی آئیے سمجھ کوئی نا. ان گل سمجھو یہ ثابت ہو گیا خالد قصری جیڑا اس روایت نو بیان کرنے والا ہے وہ مولا علی دا دشمن ہے اہل بیت دا دشمن ہے. علی نو گاڑا کڈ دا اوے گل سمجھا جو ہیٹھا نہ سٹیا جی. جیڑا پاک علی نو گاڑا کڈ دا ہے اے میرے خدا کیا وہ علی دے گھرانے دی بےزتی دی روایت نہیں بنا رہے. ہوئے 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 وہ تے سمجھے گا بڑا موقع ملیا لاؤ علی نال دشمنی تے پوری کریے. تو میں پوچھنا او سیدہ تینوں شرم نہیں آئی تیرے باپ علی نو گاڑاں کڈن والا وہ گل پیا بیان کردا ہے تو اور وہ بھی بےزتی تیرے گھرانے دی تے سن کے روپیے پیا دینا شرم نہیں آئی. آکھو تے یار اس تو اتے بھی کچھ سنا دیں. اسی تہذیب الکمال امام یوسف مزی دی یہ میزان الاعتدال ہے امام شمس ذہبی کی. اس دے اندر خالد قصری دے حالات لکھے ناسبی غلوم یہ شخص ناسبی تھا. ناسبی اس کو کہتے ہیں جس کو اہل بیت سے دشمنی بغض اور نفرت ہو اور بغیض تھا بہت نفرت رکھتا تھا یا مبغوض تھا اور ظلوم بہت ظالم تھا. او بے وقوف او لانتی ملا او لانتی سور لاؤن والے میرا سیو اور دس دے صحیح جیڑا کمینہ ظلوم بہت ظالم ہو. ظالم تو فاسق ہوتا ہے فاسق کی تو روایت قبول ہوتی کیسے قبول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ استاد علماء امام الغیر مفتی فضل احمد چشتی صاحب آستانہ علیہ امام آباد شریف آستانہ علیہ شرقپور شریف. سمجھ نہیں آئی میری گل. یہ مطلب ہے لالچی ٹبر عرس سیاںیاں مثال دیتی ہے لالچیاں دے پنڈ جو فراڈی بھوکے نہیں مارتے. خدا دیا بندیا
ہوں یہاں لانتی کیونکہ یہ لانتی ہیں فراڈی انہاں فراڈ لایا تے اینی نہیں بھی یار علی پاک دے دشمن دی روایت نو لے کے تے علی پاک دے گھرانے دی بےزتی تے بغیرتی دی گل پہ سنانا اس پاک گھر دی ہائے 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 وہ بولو تے صحیح عمرو سچی دا سنے گا نا میرا سیانو تو کی آکھنا ہے کہ اہل بیت دا ذکر خیر کر رہے ہیں انہوں ذکر خیر سمجھے گا تو بے ایمان ہو جائے گا یہ ذکر شرع کے ذکر خیر ہے قربان جائیں اپنے اماموں کی عظمتوں پر اپنے اماموں کے مقدس عقیدے پر اور پاکاں دا خیال کسے پاک ہی رکھنا ہے نہ کسے نشئی کنجر نے کی رکھنا ہے بولنا نہیں ہو سکیا یار میں ہونے پیشاب کر کے لگاؤ نا تیری مہربانی میں نو نیندر آئیے استنجا دے کر دے یہ جدے بیان کرنا اہل بیت دی شان بافڑی ہوئی ہے کہ مالک دی طرفوں کو لمحی چھٹی لبھی بولنا ہے کہ نہیں یہ گل ہن سمجھ آ گئی پاس رکھ دیا بےزتی والی روایتاں سنا دیتی ہیں ہن یہ وچ آکھنا پینا میں موضوع کا نہ کی رکھیا یہ یزید سے دشمنی مارنا ہے یا اپنے دین اور اسلاف کا کباڑا کرنا اور نعوذ باللہ ان کو بدنام کرنا ہے اور بدنام کیتا بدنام اہل بیت نو کیتا تے کتی دا پتر آکھی جاندا یزید نال دشمنی پہ مار رہا اور کنجرا دی یزید نال دشمنی پہ مار رہا ہے یا اہل بیت کا دشمن بن رہے ہیں ذرا بولو تے صحیح ایک گل تمام ہو گئی دلیل دوسری گل پھر میں اس گل تو بعد تانوں میں ایک نظم سناواں گا جڑی میں نویں تیار کیتی حسنین پاک دی شان پھر ویکھی سنیاں دیاں نظماں کیویں دیاں ہوندیاں حسین دی بارگاہ حسن دی بارگاہ نظرانہ اسی پیش کرنے ہیں اور اللہ دے فضل و کرم نال ایسا پیش کران گے ہر پاسے کستوری دیاں خوشبوؤں تے ہوئے شان اہل بیت دے نہ ہون تے گند تے بدبو جڑا ہے اے انہاں لانتی بریلراں نو تے انہاں نے لانتیاں نو مبارک جڑے لانتی 5-5 لاکھ دا تھلا 40 لاکھ کروڑ دا تھلا پڑھن تے مجلس پڑھن انہاں نو مبارک اساں اے ہو جائے اہل بیت دے اللہ اکبر ذکر نو حرام تے لعنت سمجھنے آ جڑا انہاں دی بے عزتی کرے اساں او ذکر کرنے آ جڑا کرو تے ہر پاسے اہل بیت عظمت دل دے اندر ٹھاٹھا مار دی جاوے ہر بندے دے دل شوق پیدا ہوئے اللہ انہاں دی قربانیاں قبول کیتیاں نہیں انہاں دے کتیاں دے صدقہ کٹی سالو کر رہے